پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت آج اپنا 76واں فوجی دیہڑا منا رہا ہے۔ اس دہشت گرد اور سفاق فوجی کشمیری عوام دے اتے مظالم کرنے وچ مصروف ہیں۔ فوجی دیہڑا مقبوضہ جموں کشمیر وچ قتل عام سن بھارتی فوج دا حقیقی بدنما چہرہ پوری دنیا دے سامنے بے پرد کیتا ہے، جڑا کہ مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ اور ماورائے عدالت قتل وچ ملوث ہیں۔ بھارتی فوج کو نسل کشی، انسانیت کے خلاف جرائم اور جنگی جرائم کرنے دی تربیت دیتی جاندی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اتے بھارتی فوج دا اصلی چہرہ پوری دنیا دے سامنے بے پرد ہو رہا ہے۔ بھارتی فوج مقبوضہ جموں کشمیر وچ ماورائے عدالت قتل، آبروریزی، تشدد اور بدسلوکی وچ ملوث ہے۔ بھارتی فوج سن 2023 وچ 31 معصوم کشمیریوں کو ماورائے عدالت شہید کیتا سا۔ انسانیت نے آری صفاق بھارتی فوجیاں سن مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے کہن کے 31 دسمبر 2023 تک 96,285 کشمیریوں کو شہید کیتا ہے۔ کشمیری نیاتی عوام کو فرضی جھڑپاں وچ قتل کرنا بھارتی فوج دا وتیرہ بن گیا ہے۔ RSS دے ہندوتوا نظریے تھے متاثر بھارتی فوجی اسٹیبلشمنٹ کو نہتے کشمیریاں دی نسل کشی اور جرائم دی تربیت دیتی گئی ہے۔ جموں کشمیر وچ بدنام زمانہ معاصراں تلاشی کاروائیاں اور کرن دے اتے چھاپاں دے وچکار بے گناہ لوکاں دے قتل، اغوا اور گرفتاریاں وچ ملوث ہونے سے بعد قابض بھارتی فوجیاں دے واسطے فوجی دیہڑا منانے دے واسطے کوئی جواز بندا ہے، کیونکہ اس دے درندہ صرف فوجی مقبوضہ جموں کشمیر وچ ڈراونے جرائم وچ ملوث ہیں۔ متنازع جموں کشمیر تو ایک طرف بھارتی فوجی بھارت دی اپنی ریاستاں دے وچ معصوم شہریوں کو گولیاں مار کے قتل کر رہے ہیں۔ ضلع پونچھ تے توبہ پیر بفیاز سورن کوٹ وچ حال ہی وچ 3 کشمیریاں دا گرفتار کرنے دے بعد وچ قتل کرنا بھارتی فوج دی وحشیانہ کاروائی دا منہ بولدا ثبوت ہے۔ بھارتی شمال مشرقی ریاستاں وچ بھارتی فوج سن پچھلے 20 سالاں دے وچکار 4000 دے زیادہ شہریاں دا قتل عام کیتا ہے، جنہاں وچ زیادہ تر دلت، عیسائی اور مسلماناں سے۔ ان ظالمانہ کاروائیاں دے اوتے بھارتی فوج دا محاسبہ ہونا بہت ضروری ہے۔ انسانی حقوق دی بین الاقوامی تنظیماں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوج دی بربریت کو دستاویزی شکل دے چکی ہیں۔ بھارتی فوجیوں کو مقبوضہ جموں کشمیر وچ انہاں دی وحشیانہ کاروائیاں دے اوتے پوچھا جانا چاہیے۔